نبیاں سارے آج تو ہیں جدا مصطفیٰ تو قرآن دے وچ یاسین تو قرآن دے وچ یاسین خود آپ تو اتنا حسین کے عاشق ہو گیا ہے تیرا خدا مصطفیٰ پردے دے اندر توحید پردے دے باہر نبوت رسالت کچھ بندے صرف سر ہلا دیتا ہے توڑے سمجھانے کوئی کمی نہیں میرے سمجھانے کمی رہ گئی اسی چلو باپ کو آسان کر کے آخر جنمات میں صرف سر ہلائے باپ کو آسان کر کے آخر تاکہ اگلی بات واسطے ہر حسین بادشاہ دمات میں تیار ہو جاوے انج کیوں نہ آکھا بھائی جان پردے دے اندر عاشق پردے دے باہر محبوب پردے دے اندر عاشق پردے دے باہر محبوب پردے دے اندر عاشق پردے دے باہر محبوب پردے دے اندر عاشق توجہ پردے دے باہر محبوب پردے دے اندر عاشق پردے دے باہر بیٹھے اپنے محبوب دے پاسے ویک ویک کے پردے دے اندر عاشق گال کری آتی آواز کری دیتی ہے سنا بھئی میرا سونا نبی دلدار بھی تو میرا عشق بھی تو میرا پیار بھی تو میری شان بھی تو میں یار بھی تو میرا مدنی مٹھڑا یار بھی تو نہیں بھائی جان جب میں شیر نہیں پڑھیا شیر میں ہون پڑھنا ہے توجہ دو طالبہ بھائی جان پردے دے اندر عاشق پردے دے باہر بیٹھے اپنے محبوب دے پاس ویک ویک کے گال کری آکی آواز کری دیتی ہے سنا بھئی میرا سونا نبی دلدار بھی تو میرا عشق بھی تو میرا پیار بھی تو میری شان بھی تو میں یار بھی تو میرا مدنی مٹھڑا یار بھی تو دلدار بھی تو میرا پیار بھی تو میں یار بھی تو میرا یار بھی تو نبی حسیت بھلیاں کھلیا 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 جتا صدقت زلفا ہلیے خدا نو کہنا پہ گیا مرحبا مصطفیٰ جد جانے خطرے چ پھس گئی جد جانے خطرے چ پھس گئی ساری فوج میدان چ نس گئی خدا نے آکھیا علی نو بلا